سبحانك لا علم لنا إنك أنت العليم الحكيم. خطبہ نماز تو پڑھا نہیں ہوتا. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني سبحانك لا علم لنا الا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ونشهد أن لا ونشهد أن سيدنا وسندنا وهادينا أحمد الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها
جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد جس دن تو خالق کائنات نے انسانی مخلوق نوں پیدا فرمایا اسی وقت تو اللہ جل جلالہ نے انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دی ایک سنہری سلسلہ شروع فرمایا۔ اس سنہری سلسلے دے پہلی ہستی پہلی شخصیت مسجود ملائک ابو البشر حضرت سیدنا آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام، اور اس خوبصورت مالا دا آخری اور خوبصورت ترین موتی آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی۔ ہر پیغمبر، ہر سچا رسول
اللہ دی اس زمین اتے اور اس زمانے وچ سب تو زیادہ اللہ دا قرب حاصل ہوندا تا اللہ دے نبی نو حاصل ہوندا۔ پھر رب ذوالجلال نے جتنے دنیا وچ سچے پیغمبر اور رسول بھیجے، ہر پیغمبر نو پروردگار عالم نے اوصاف حمیدہ وچوں کوئی نہ کوئی صفت ضرور عطا فرمائی۔ کسے پیغمبر نو اے معجزہ عطا فرمایا کہ اس وقت دے حکمراناں نے برادری اور قوم نے مل کے اگ دے چیخے وچ ڈالیا تے اللہ نے اس پیغمبر تے اگ نو گلزار بنا دیتا۔ کسے نبی نو اے وصف عطا فرمایا کہ او لوہے نو اپنے ہاتھ وچ لیندن تے انہاں دے ہاتھ وچ آ کے لوہا انجے بن ویندا جنجے موم ہوندی۔ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ۔ کسے پیغمبر نو ایہو جہا بنایا تے او صفات عطا فرمائیاں کہ او پیغمبر ایک تخت تیار کریندا اور پھر ہماما اس پیغمبر دے تخت نو آسماناں دی طرف اڑا کے گھن ویندیاں۔ غدوها شہر ورواحها شہر۔ کسے پیغمبر نو اے وصف عطا کیتا کہ او اپنی لاٹھی عصا سوٹی وگیندن تے او سوٹی سپ بن ویندی۔ القها یا موسیٰ فَأَلْقَاهَا فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَى۔ کسے پیغمبر نو اے وصف عطا کیتا مٹی ایک پیغمبر گھندا اس مٹی دا ایک پرندہ بنیندا، اس پرندے وچ او پیغمبر پھوک مریندا، سچ مچ دا پرندہ بر کے اڈن لگ پوندا۔ مادر زاد نابینا اس دی اکھاں تے ہاتھ رکھیندا او بینا ہو ویندا۔ کوڑی دا مریض او پیغمبر ہاتھ رکھیندا او بالکل صحیح سلامت ہو ویندا تے او پیغمبر قبرستان وچ ونج کے تے گل سمجھائے صحیح ہو، پیغمبر قبرستان وچ ونج کے جیندیاں نو آکھدا جی پو،
کوئی نہیں سمجھو گل تسی او پیغمبر ویندا اللہ دا قرآن آدا وَأُحْيِي الْمَوْتَى مردے نو پیغمبر آدا قم بِإِذْنِ اللَّهِ او مردہ زندہ ہو کے کھڑا ہو ویندا الغرض ہر پیغمبر پروردگار عالم نے کوئی نہ کوئی وصف عطا فرمایا، اور جدو میرے نبی دا نمبر آیا نا اللہ نے اس ساریاں چیزاں نو اکٹھا کیتا تے محمد بنا کے رکھ دیتا صلی اللہ علیہ وسلم۔ ایک وصف اے وے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا، وہ جتنے پیغمبر دنیا چ آئے ہر پیغمبر ایک قوم دی طرف آیا، ایک علاقے دی طرف آیا، ایک شہر دی طرف آیا، کوئی بستی دی طرف آیا، مخصوص حلقے واسطے پیغمبر آیا۔ وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، اللہ پاک فرمائے کہ اساں بھیجیا حضرت نوح علیہ السلام نو رسول بنا کے إِلَىٰ قَوْمِهِ انہاں دی قوم دی طرف بنا کے بھیجیا۔ وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، مدین دا علاقہ ہے، اس علاقے واسطے اللہ نے حضرت شعیب علیہ السلام نو نبی بنا کے بھیجا۔ زمین تے قوم عاد آباد، اللہ پاک فرماندے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، اساں نے قوم عاد دی طرف حضرت ہود علیہ السلام نو نبی بنا کے بھیجیا۔ زمین تے قوم سمود آباد، اللہ پاک نے اس قوم دی طرف فرمایا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا، اساں سمودیاں دی طرف حضرت صالح علیہ السلام نو نبی بنا کے بھیجا۔ زمین تے حضرت یعقوب دی اولاد بنی اسرائیل آباد ہوئی، اللہ نے حضرت موسیٰ نو حضرت عیسیٰ نو انہاں دا نبی بنا کے بھیجی۔ اے بھی قوم دی طرف، او بھی قوم دی طرف، کوئی پیغمبر علاقے دا پیغمبر۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا نمبر آیا نا تب پروردگار عالم نے انج نہیں آکھیا میں تہن مکے دا نبی بنایا، میں تہن مدینے دا نبی بنایا، تساں جدے والے دے نبی ہو، تساں طائف دے نبی ہو، نہیں، یا اہل مکہ، یا اہل جدہ، یا اہل طائف، یا اہل فلاں، نہیں نہیں، اللہ پاک نے فرمایا پہلے پیغمبر قوماں دے نبی ہے، پہلے پیغمبر علاقیاں دے نبی ہے، پہلے پیغمبر ایک مخصوص قطعے دے نبی ہے، او گیا پھر اللہ دوسرا پیغمبر بھیج دیندا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا جدو وقت آیا آپ دی بعثت مبارک ہوئی، اللہ پاک نے فرمایا او قوماں دے نبی ہے، علاقے دے نبی ہے، بستی دے نبی ہے، ایک شہر دے نبی ہے، ایک قطعے دے نبی ہے۔ تساں ہن آئیو، تساں انج نہیں آکھنا اے میری قوم، اے عرب والےو، اے عجم والےو، نہیں نہیں، میرے پیغمبر اسود تے احمر دے فرق تو بغیر روح زمین دے مشرق و مغرب، شمال اور جنوب، دھرتی خدا دی اتے جتھے کوئی انسان آباد ہے، تساں میرے پیغمبر اعلان کر کے آکھو یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا،
لوگو من اللہ تبارک و تعالی نے رسول اللہ علیکم جمیعا سارے انسان واسطے جتنے بھی انسان میری بے ست دے وقت موجود ہیں یا میری بے ست تو بعد آمنا ہے اتھو دے رمانالے دور دے رمانالے اپنے نے یا بیگانے نے مکے دے نے یا مدینے دے نے مشرق دے رمانالے مغرب دے رمانالے شمال تے جنوب دے رمانالے او چاہے گوریاں دی نسل ہے یا کالیاں دی نسل ہے ابیض تے احمر نے او اسود دی نسل ہے فرمایا کوئی تمیز نہیں اس گل دی انی رسول اللہ علیکم جمیعا او پیغمبران دن خطاب خاص کریں دن اپنی قوم نو آکے ہر پیغمبر آتا حضرت نو آدن یا قوم اعبد اللہ ما لکم من الہ غیرو حضرت حود علیہ السلام آدن او میری قوم یا قوم اعبد اللہ ما لکم من الہ غیرو حضرت صالح علیہ السلام آدن یا قوم اعبد اللہ ما لکم من الہ غیرو حضرت موسیٰ تے حضرت عیسیٰ ویندن وہ آدن حضرت عیسیٰ علیہ السلام فرمیدن یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد او بنی اسرائیل نو خطاب کریندن لیکن نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے خطاب کرن لگیا اللہ پاک نے فرمایا تسا خاص خطاب نہیں کرنا میرا پیغمبر تسا عام خطاب کرنا ہے تا پیغمبر اعظم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کیوں اے خطاب کروایا گیا اس واسطے خطاب کروایا گیا او مخصوص علاقیاں دے نبی ہے تے او اپنے اپنے دور دے نبی ہے اللہ پاک نے فرمایا تساں ساری انسانیت دے نبی بن کے آئے ہو لہذا خطاب خاص نہیں کرنا تساں خطاب عام کرنا ہے اس واسطے کہ میں تا توہن جڑی شے بھی دتی ہے او عام دتی ہے انج نہیں کہ کسی مخصوص خطے دی دتی ہے میں توہن قرآن دتا ہے اے قرآن بھی صرف انہاں لوگاں دی ہدایت واسطے نہیں آیا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس اے قرآن ھدی للناس ساری انسانیت واسطے اگر دنیا وچ کوئی ہدایت دی کتاب ہے تو او کیڑی ہے اچھا کھو ہدایت دا متلاشی کوئی بندہ ہے اگر کوئی بندہ چاہتا ہے کہ میں نے ہدایت دا رستہ مل ونجے میں اس رستے تے ٹر پواں تے بعد ٹردا ٹردا میں سیدھا اس اپنی منزل تے پہنچ ونجاں مسلمانوں دی منزل کیڑی ہے پلے آکھو مسلمان دی منزل جنت تے جنت چ اوہ ویسی جیڑا جنت والی راہ تے ٹرسی اگر راہ تو ہدے ہدے تھی گیا منزل تے پہنچ ویسی بندے ونجنا تلا گنگ ہوئے تے ٹمن تو سفر ملتان والے پاسے کرے تلا گنگ تو پہنچ ویسی جی کیوں اس واسطے کہ اس راہ او اختیار نہیں کیتا جیڑا راہ کتھے ویندا آئی تلا گنگ ویندا آئی او راہ پٹھے تے ٹر پیا مسلمان دی منزل جنت تے جنت دا راہ مولوی گڑبڑ کر ویسن ادے ادے لوگاں نو لا دے سن کوئی آکسی ہاں ہاں ہی مکھاڈا لے پاسے ٹر ون ایا کامیابی دا رستہ ہی کوئی آکسی میاں شختور والے پاسے
تسی تو کوئی نہ ویندے، میں انہاں دی گل پہ کریندا. کوئی آکسی میاں شختور والے پاسے ٹر ون، ہیرا سدھائی بابا بس اسے پاسے کامیابیاں نہیں. اے بیچارہ حیران تے ششدر بندہ، او آدھا میں کیڑے پاسے بنجاں. اللہ پاک فرمایا میں انسانیت دی ہدایت واسطے جڑی کتاب بھیجیے او قرآن ہے، تے اس جنت دا رستہ بھی دسن والی کتاب کیڑی ہے؟ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. اے قرآن او راہ دسیندا، اس جرنیلی سڑک تے بندے نو چلیندا ہے، اس پک ڈنڈی تے لیندا ہے جڑی راہ سدھی اسے پاسے ویندی ہے جنت والے پاسے. تے جڑی راہ قرآن دسیندا اس راہ دے اندر کجی کوئی نہیں ہوندی، ٹیڑھا پن کوئی نہیں ہوندا، اس وچ نشیب و فراز نہیں ہوندا، اس وچ کوئی اونچ نیچ نہیں ہوندی، کوئی ڈھکا ڈھیری نہیں آندا، اس وچ کوئی یو ٹرن نہیں آندا. کوئی نہ سمجھے تسی اس گل نو سمجھنے واسطے صبح سرحد لگے بن جاؤ. اللہ پاک نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو خطاب عام دا حکم فرمایا. خطاب عام کرو میرے پیغمبر، اس واسطے کہ توہان بھی میں انسانیت واسطے بھیجیا ہے، تے جڑی کتاب میں توہان دتی ہے وہ کتاب بھی ساری انسانیت واسطے وے. جڑا میں توہان کعبہ دتا ہے، قبلہ دتا ہے، وہ قبلہ بھی کوئی مخصوص قوماں دا قبلہ نہیں. فرمایا ان اول بیت وضع للناس، او کعبہ بھی للناس. تے جڑی تواڈی امت کنتم خیر امت اخرجت للناس، امت بھی للناس، کتاب بھی تھوڑا جا بول بابو سی گھٹ تھی ویسی، کتاب بھی، کعبہ بھی، امت بھی. اللہ پاک نے فرمایا اے جڑا پیغمبر بھیجیا ہے وما ارسلناک الا کافۃ للناس. اے پیغمبر بھی للناس ساری انسانیت واسطے وے. ہن کتاب بھی ساری انسانیت واسطے آ گئی ہے، قبلہ بھی اللہ ساری انسانیت واسطے دے دیتا ہے، مرکز ہدایت بنا دیتا ہے، امت بھی للناس دے دیتی ہے، پیغمبر بھی للناس آ گیا ہے. ہر انسان واسطے جڑا قیامت تک پیدا ہونا ہے اس واسطے اے خدا دی کتاب بھی آ گئی ہے، پیغمبر بھی للناس آ گیا ہے. ہن اس پیغمبر تو بعد جدو دین بھی پورا ہے، کتاب بھی آ گئی، قبلہ بھی مل گیا ہے، اللہ پاک نے ساری چیز عمومیت والی دے دیتی ہے. ہن کسے ہور نبی دی ضرورت جی ہے نہیں ہے نا. اس واسطے اللہ نے فرمایا تسی اعلان کرو ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا. ان جتنے بھی لوگن سارے واسطے اللہ میں نے نبی بنا کے بھیجا، بندیاں واسطے، انساناں واسطے، بشر واسطے، آدم دے پتراں واسطے اللہ نے میرے پیغمبر نو نبی بنا کے بھیج دیتا ہے. ہن جڑا میرے نبی تو بعد اگر کوئی نبوت دا دعویٰ کریندا انساناں واسطے تا میرے پیغمبر نبی ہے، من پتہ نہیں کس واسطے او نبی پیا بندا ہے. کیوں جی قرآن آکھ دیتا نا کہ سارے واسطے میرا نبی آ گیا. ہن جڑا کہ میں نبی ہاں تے وقت اس نو کو منیندا تو دائرہ انسانیت تو بھی خارج ہوندا، کیونکہ انسانہ واسطے تا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک دلیل اللہ دے پیغمبر دی ختم نبوت دی، دوسری دلیل اللہ پاک نے ذکر فرمائیے، فرمایا ما کانا
محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اصل ہویا انجائی مکے دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، اس صحابی دا نام ہے زید، کہ نام ہے تے واحد صحابی نے جس دا نا قرآن چ آیا، کہیں صحابی دا نا قرآن چ نہیں آیا۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ دا نا قرآن چ آیا ہے۔ فلما قضا زید منہا وطرن زوجناکہا، ہویا اندے کہ حضرت زید رضی اللہ تعالی عنہ بچپن دے اندر اپنی والدہ دے نال نانکیاں نو ملن گئے ہوئے، اتھے ڈاکو آئے تے ڈاکواں بچہ بھی اٹھایا بن کے اوکاز دی منڈی مکے دے اندر بن کے بیچا۔ حکیم بن حزام نے اس منڈی وچوں اس بچے نو خریدا تے بن کے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ نو دے دیتا۔ حضرت خدیجہ دی شادی ہوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال، حضرت خدیجہ نے آپ صلی اللہ علیہ وسلم نو ہبہ کر کے دے دیتا۔ حضرت زید تھے رمن لگ پے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر مبارک دے اندر۔ حضرت زید نو چونکہ ڈاکواں اٹھا دیتا ہی، ماں واپس گئی ہے تے والد نو من کے آدھی ہے بچہ تا ڈاکو اٹھا کے گھن گئے نے۔ ہن اس دا والد ڈھڈیندا وقتا کدے بیچارہ ادے تے کدے صحرا وچ، کدے جنگلاں وچ، کدے ویرانیاں وچ، کدے سمندر دے کناریاں تے ساحل دے اوتے اپنے بیٹے نو ڈھڈیندا وقتا کدے پہاڑاں دیاں چوٹیاں تے چڑھ بیندا بن کے حضرت زید دے تذکرے کریندا، بستیاں وچوں شہراں جگہ جگہ انساناں نو ملدا ہے یار اس قسم دا کوئی بچہ کسے دے ہاتھ چڑھیا ہوئے، کدیں ملیا ہوئے، کدیں فروخت ہویا ہوئے، میں اس بچے دا والد میں چاہندا ہاں۔ اے میرے بھائیو، حضرت زید دا والد اے غم اپنے پتر دا لے کے دھرتی اپنے اللہ دی چھنے نہ ودا ہے، بل جس ویلے ذرا تھوڑا جہا پچھیرے ہومن لگ پیا ہے، پتہ اپنی برادری تے کنبے تے قبیلے تے رشتہ داراں نو، حضرت زید دے چاچے تے مامیاں نو سد کے آدا میں وصیت کر کے بیندا پیا، اگر میری موت اس حال آ گئی کہ میں زید نہ لبا، میری گھر دی ساری دولت خرچ کر دیوائے تے میرے پتر نو ڈھونڈ کے آنا ہے۔ اے پتہ میرے بھائیو اس سے نو ہوندا ہے جس دا پتر غائب ہو ویندا ہے تے بد پتہ کوئی نہیں ہوندا موت آ گئی ہے یا کی ہویا میرے پتر دے نال۔ اے تے تو تے میں کنجے سچیندے رواں، اساں کیڑے باغ دی مولیاں۔ حضرت یعقوب علیہ السلام دا پتر بھی گم ہویا، حضرت یعقوب علیہ السلام دے بیٹے مصر غلہ گنن ونجن لگے، اللہ دا پیغمبر غم دے نال غم زدہ ہویا پیا، اندر غم پیندا رہیا، قزیم بن گیا، قزیم ہو گیا، اکھاں بھی وبیضت عیناہ، اکھاں بھی سفید ہو گئیاں، بل پتر بنن لگے۔ ہن اللہ دا پیغمبر تے پتر نو گمیا کئی عرصہ گزر گیا ہے، اللہ دا پیغمبر اپنے پتر نو آدا ہے یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ میرے پتروں بنجائے مصر ویندے پیو رات لگ سو، کدیں دیہات آسن، کدیں شہر آسن، کدیں بستیاں آسن، کدیں ڈیرے آسن، کدیں جنگل ہو سی، کدیں ویرانہ ہو سی، آخر مہینے دی مسافت دے چے کر کے بننی لے ذرا پتہ تا کریں دے بنجائے متا کدیں میرا پردیسی یوسف مل ونجے۔ فتحسسوا من یوسف، حضرت زید دا والد بھی اپنے پتر نو ڈھڈیندا آج آخر کریندیاں اللہ دی حکمت انہاں دے علاقے دے بندے بیت اللہ دا عمرہ کرن واسطے آئے تے انہاں حضرت زید نو اتھے ویکھیا کہ او زید جد حرم وچ پھردا پیا ہے، پت اتھوں نکلدا ہے تے سامنے ایک گھر ہے اتھے چلا بیندا، انہاں من کے حضرت زید دے والد نو دسا تیرا پتر اسی ویکھ کے آیا مکہ دے اندر ایک بندہ جس دا نام نامی اسم گرامی محمد
صلی اللہ علیہ وسلم انہاں دے کول راندائی حضرت زید دا والد جا گیا اس پیسے اکٹھے کیتے برادری نو آدا میں سونا تے چاندی تے درہم تے دنانیر دیو میں اپنا پتر واپس گھنن واسطے رہندا گٹھڑی بدی اس سونے تے چاندی تے پیسیاں دی او مکہ المکرمہ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آ کے آدھے اللہ دے پیغمبر نو آ کے آدھے میرا پتر تواڈے کول رہندا ہے منہ منگو جتنے پیسے منگ دیو جیڑی قیمت منگ دیو میں ادا کرن واسطے تیار ہاں قیمت لے لو میرا پتر دے دیو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں پیسے ویسیاں دی گل نہ کریندا میرا کوئی مسئلہ نہیں زید دی مرضی ہے تہاڈے نال ونجنا چاہے تا میری طرف آزاد ہے اتھے رمنا چاہے تا آزاد ہے آخر حضرت زید نو بلا گیا بلا کے آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا من ہازان زید ہندو بندے کورن اکھے جی ہازا بھی وہازا امی ہی میرا چاچا تے ہی میرا والد آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا اتن لین واسطے آئے نے زید کے خیالی انہاں نال بننا چاہتا تا میری طرف تن اجازت آزادی تن اپنا فیصلہ کرم دی حضرت زید دا والد بھی آدھا پترا میں تن لین واسطے آیا تیری اماں بڑی پریشان ہے تیریاں بہناں بڑیاں پریشان نے تیرے بھائی بڑے دکھی تے غم زدہ نے علاقے دے تیرے دوست احباب تے رشتہ دار تے اقربا بڑے پریشان نے میں تن لین واسطے آیا حضرت زید فرمایا ابا جی میرے دل دی تمنا میرے دل دی حسرت میرے دل دی آرزو ہے زید دے جسم دے اندروں روح نکلے تا اللہ دے نبی دے قدمہ وچ نکل ونجے والد دی چیخ نکل گئی او زید کے پیا کریندا غلامیاں ایتھے تے گھر تو آزاد ہو سے غلامی دی زندگی نو آزادی دی زندگی تے ترجیح پیا دیندا ہے ماں باپ تے غلامی نو ترجیح پیا دیندا ہے بہنا بھراواں تے ترجیح پیا دیندا ہے حضرت زید نے فرمایا اوے ابا تن نہیں پتا اس غلامی دا تن نہیں پتا اللہ دی قسمی میرے ہاتھ وچ دنیا دیاں شاہیاں دے دے میں شاہیاں او ساریاں لے کے اپنے پیغمبر دی جتیاں دی دھول تو قربان کر دیواں میں نہیں بجنا چاہتا نبی اکرم صلی اللہ علیہ وسلم اٹھے حضرت زید دی انگلی نپ گدی حرم چاہ گئے بیت اللہ دے حرم چاہے قریشی بیٹھے بنو تمیم بیٹھے بنو عدی بیٹھے بڑے بڑے سرداران مکہ بیٹھے ہوئے نے سرداران عرب بیٹھے ہوئے نے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو مکے والے ہو کل تک اس نو آدیو اے زید حارثہ دا پتر اج تو بعد آکھو اے زید حارثہ دا پتر نہیں اے اج تو بعد زید بن محمد آپ نے اپنا پتر بنا کے اس نو آدھے متبنہ منہ بولا بیٹا لے پالک پتر بنایا تے وقت پتر دی شادی کرن لگ پے صلی اللہ علیہ وسلم تے شادی بھی کتھے کروائی اسی تے نوکریاں ٹکر گھروں اپنے نال نہ کھویندے نفرت کریں دیا نا نوکر جے ہو جا تے اس نوکر نو میرے پیغمبر نے اٹھایا تے اٹھا کے قریش دے قبیلے دی عورت تے میرے نبی دی سکی پھپھی دی تھی حضرت زینب رضی اللہ تعالی عنہ آپ گئے تے انہاں دے بھائی نو آدن اے رشتہ میں زید واسطے دیو قریشی ہے نا آخر ان دی تے قریشی سوچی پہ گئے زید غلام ہے تے ایک قریش تے خاندان دی عورت ایک کنجے جب انہاں ارائے پرہن کیتا نا اللہ پاک نے وحی اتار دیتی وحی آئی
وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم. اللہ پاک نے فرمایا کہ مومن مرد واسطے تے کہ مومنہ عورت واسطے اے گل مناسب نہیں، ڈھکدی نہیں، اس نال پھبدی نہیں ہے، انہاں واسطے اے گل لائق نہیں ہے، انہاں دے شایان شان نہیں ہے. ایک چیز دا فیصلہ اللہ تے اللہ دا رسول کر دے وے بت اے آکھن ساڈی مرضی اسی کراں یا نہ کراں. اللہ دا اے کسے مومن دی شان کسے چیندے نہیں پہ ہو. اسی کتنے اللہ دے حکم آندن اللہ دے رسول دے حکم آندن ہاوت ہو سی تے صحیح پر ہم برادری کدے کرو. اے جڑا نک نا پتہ نہیں بنا ہویا کوئی ویسے تو اللہ کا چمڑے دا بنایا اسا بنا ہویا اس دا موم دا. مرضی آئی تو نکیاں ہدے چا مڑا، مرضی آئی تو نکیاں ہدے چا مڑا. ہدو بھی نک رکھی کھلتے ہیں ہدو بھی نک رکھی کھلتے ہیں. نک رکھیں دے تے اللہ تے اللہ دے رسول نو نہ رکھیں دے. کمال تے ساڈا ہی دے. اللہ ساڈا یہ گناہ معاف کرے. اچھی آمین آکھو. اے وحی اتر گئی انہاں ہاں کر دیتی ٹھیک ہے جی رشتہ ہو گیا شادی ہو گئی. عرصہ گزر گیا. حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آ گئے. اللہ دے پیغمبر مینڈا تے زینب دا نبھا نہیں ہو سکدا میں طلاق دیندا وا. آپ نے فرمایا زید کے کریندا ذرا تک میں کیڈا اوکھا توندا رشتہ کرایا قریشیاں دی عورت تن دیوائی چاوے ہن ذرا کوئی مینڈے نہیں چا تک کچھ دیہاڑے گزرے بعد حضرت زید فرمایا اللہ دے پیغمبر اے نہیں ہو سکدا نہیں ہو سکدا ساڈا نبھا نہیں ہو سکدا. آپ صلی اللہ علیہ وسلم دے دل وچ آیا زینب دے نال میں پہلے ہند کیتا ہن طلاق ہوندی ہے وت زینب دی دل جوئی دا مسئلہ بن وے سی. آپ دے دل وچ آیا کہ ہن زینب دی دل جوئی تاں تھی سکدی ہے کہ میں اس نو ام المومنین بنا گھنا. آپ صلی اللہ علیہ وسلم دل وچ آئی پر مکے والے اتھے تا ایک رسم چل دی آندی آئی پرانے دور دی چل دی آندی آئی کہ اگر کہیں کسے نو اپنا منہ بولا بیٹا آکھیا ہے تے بعد اس دی جیڑی بیوی ہے اس دے نال اے باپ نکاح کدے بھی نہیں کر سکدا. جن جے مسئلہ ہے حقیقی پتر دی بیوی نال سورا اپنی نوں دے نال چاہے پتر مر بھی بنجے بھی کدے بھی اس کا اس دے نال نکاح جی نہیں ہو سکدا. سکے پتر دا مسئلہ انہاں آکھیا جی لے پالک ہوئے مسئلہ ہی ہے. ہن اتھے مسئلہ ہے جے نکاح کریں دن تا پورا مکہ اگے بھی مخالف تیا کلوتا تے وات آکسن واہ جی واہ دیکھو نواں کام چا کیتا نے اے تا بالکل غلط کام ہو گیا. آپ صلی اللہ علیہ وسلم اے پہ سوچیں دن جے میں انج کراں چاہتا بل اے لوگاں دا منہ کنجے بند کرے ساں پر اس نو کوئی ہور شئی پسند آئی تے مرضی کینڈی پوری تھیندی جی. ہاں اسی تا دے نا عموماً جن جی اللہ تعالی رسول دی مرضی ہوئے اور نہ میرا بھائی اللہ دا رسول بھی اللہ دی مرضی تے ٹر دئی. مرضی کینڈی چل دی ہے کسے دی نہیں اس سے دی چل دی ہے. اس دی مرضی ہو گئے تو ہو گئی اس دی مرضی نہ ہو گئے تو کام نہیں ہوندا. آپ صلی اللہ علیہ وسلم سچین دن لوگ کے آکسن اللہ پاک نے وہی بھیج کے آکھیا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اتخشى الناس واللہ احق ان تخشى. اے پہ سوچیں دے لوگ کے آکسن اسی بھی سارے کام میں سے تو کریں دے نا برے خلاف شریعت کام یارا نہ کراں تا لوگ کے آکسن اتخشى الناس واللہ احق ان تخشى. اللہ زیادہ حقدار ہے کہ اس دے کول ڈریا بنجے لوگاں کو لو
میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم میں زینب دا نکاح تساڈے نال کر چھوڑا. اے میری ماں او خوش قسمت ماں میں حضرت زینب رضی اللہ عنہا. ایک کدے کدے ازواج مطہرات اجدیاں میریاں ماما رل کے تمت اے میری ماں حضرت زینب فرمیندی ہونیاں تو سڈے نکاح چھڈے والد کروائے, کہندا نکاح کہیں برادری والے کروایا, کہندا نکاح کہ فلانے رشتہ دار میرے نبی نال کرایا. میں او خوش قسمت عورت ہاں جس دا نکاح میرے اللہ نے میرے نبی نال کرایا. اے ایک بری رسم آئی نا, کہ آئی رسم آئی نا, تے اللہ تعالی نے اے رسم ترڑوائی. تے ترڑوائی بھی کہندے ہتھوں اللہ دے. اج ذرا تسی تے میں بھی اج ایکھن جرات کر کے دل وچ ارادہ کراں با کچھ بھی تھی ونجے نا انشاءاللہ اسی دی رسماں ترڑساں تھوڑی جی انشاءاللہ. یہ باقی پیدل لالا سوچساں گھر بھی بننا نا, گھر بھی اتھوں بھی تو پوچھنا نا, سارا کام تو اتھا ہی ہوندا. پر میرے بھائی رسم ترٹے نا تے بندہ تروڑے اللہ وقت کیڈا خوش تھیندا. ہن دیکھو اے رسم ترٹی نا, متبنے دی بیوی نال نکاح انہیں حرام کیتا ہویا ہائی, حالانکہ کہیں شریعت اس نو حرام نہیں کیتا ہائی, انہیں کیتا ہویا ہائی. اے رسم تروڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے. اللہ نے اس رسم تروڑتے پتہ کیا آکھیا, ان اللہ وملائکتہ یصلون علی النبی. ایتائیاں او عام معنی کی طرح نا, اللہ تبارک و تعالی درود بھیجیندا نبی کریم صلی اللہ علیہ وسلم تے اللہ دے فرشتے بھی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مولانا حسین علی رحمت اللہ علیہ بہت خوبصورت معنی کیتا, سیاق و سباق نو ویکھ کے معنی کیتا. فرماندے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. لوگو میرا رب اپنے پیغمبر نو تے اللہ دے فرشتے اللہ دے پیغمبر نو رسماں تروڑن تے یصلون شاباساں پہ دین دن. کہ پہ دین دن شاباس ہووی او میرا پیغمبر, خیر ہووی او میرا پیغمبر, لعمرکا او میرا پیغمبر, جند جیندی ہووی او میرا پیغمبر. ہاں جی یصلون شاباس دیندا ہے اللہ بھی. یا ایھا الذین آمنوا صلو, ایمان والےو تساں بھی میرے پیغمبر نو شاباساں دیو. کیڈی وڈی کم کیتا میرے پیغمبر نے, ایڈی وڈی رسم نو تروڑ دتا. بہرحال انہاں مکے والےاں شور پا دتا. انہاں کیا ویکھو نا جی, ویکھو اپنے پتر دی بیوی دے نال نکاح کر لیا وے. اللہ پاک نے جواب فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ. اے لوگو میرے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈے وچوں کسی جنے دے باپ نہیں. ما کان محمد ابا احد من رجالکم, کسے جنے دے کسی رجل دے باپ نہیں نے. اللہ وت کیون فرما ولکن رسول اللہ, او اللہ دے اونچا کھو اللہ دے رسول نے وخاتم النبیین, اللہ پاک نے انہاں دے اتے نبوت دا سلسلہ چاکھو انہاں دے اتے نبوت دا سلسلہ ختم فرما دیتا ہے. اللہ پاک نے انہاں خاتم الانبیاء بنایا ہے, خاتم النبیین بنایا ہے, خاتم المرسلین بنایا ہے. میرا پیغمبر اس دنیا وچ آیا ہے تا انبیاء دے سلسلے دی آخری کڑی بن کے آیا ہے. آپ
خاتم النبیین بن کے آئے نے. اتنے وقت لوگ خاتم جاتا گڑبڑ شروع کر دینے, کوئی آدھا مہر ہوندی ہے, کوئی آدھا اے ہوندی ہے. بات کہندہ رہے ٹائم ملا تا انشاءاللہ میں عرض کرے ساں, لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے ای میں نہ خدا ساں سمجھا کے گئے نے کہ خاتم النبیین دا معنی کے ہوندہ. آپ صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے فرمایا, ایک بندہ ہے, اس بندے نے بڑا سونا ایک مکان بنایا, بہت خوبصورت مکان بنایا. اس مکان نو جس ویلے بنایا ایک اٹ دی جا اس چھوڑ دیتی ہے, او اٹ وچ کوئی نہ سلائی. لوگ آن دن مکان نو بیکھ دن, بڑیاں تعریفاں کرے دن, بہت سونا مکان بنایا, پر اے ایک اٹ دی جا جڑی چھوڑی پئی ہے او تعجب کرے نن, پتہ نہیں ای کیوں چھوڑ دیتی, ایڈا سونا محل بنا کے ایک اٹ دی جگہ چھٹی پئی ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے محل نبوت دے, او ایک اٹ دی جگہ باقی آئی, میں اللہ دا نبی او اٹ بن کے آیا تے نبوت دا محل مکمل ہو گیا ہے. ہن اس محل دی تکمیل تو بعد فرمایا جیڑا بندہ بھی ہن اس تو بعد کوئی نبوت دا دعویٰ کرے, چاہے آکھے میں ذلی نبی ہاں, چاہے آکھے میں بروزی نبی ہاں, چاہے آکھے میں فلانا نبی ہاں, اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیکون من بعدی ثلاثون دجالون کذابون کلہم یزعم انہ نبی وانا خاتم النبیین لا نبی آبادی, لا نبی آبادی. آپ خود اس کی تشریح فرما گئے, تفسیر فرما گئے, اپنی زبان مقدس نال دس گئے نے. لوگوں منڈے بعد تری دجال آسان جو کلہم یزعم انہ نبیون, ہر ایک سمجھے سی میں نبی ہاں, لیکن فرمایا انا خاتم النبیین, میں خاتم النبیین ہاں. تے خاتم النبیین دا کے مطلب تے معنی ہے, فرمایا لا نبی آبادی, میرے بعد کسے نو اللہ نے نبی بنامنا. چاکھو آپ اس کائنات خاتم النبیین بن کے آئے. ہن آپ صلی اللہ علیہ وسلم تو بعد جیڑا بندہ بھی نبوت دا دعویٰ کرے, پلے آکھو پلے کوئی سن گیس نے کیس بن ویس نے, جیڑا میرے نبی تو بعد نبوت دا دعویٰ کرے او کون ہے؟ او دجال ہے, کذاب ہے, جھوٹ ہے. اور دجال ہو سکتا, کذاب ہو سکتا, نبی نہیں ہو سکتا. نبوت دا دروازہ اللہ نے بند کر دیتا ہے, جس نو رب بند کر دے وے, جیڑا اس نو کھولن دی کوشش کرے سی اس دا تعلق مسلمانہ دی جماعت نال کوئی نہ ہو سی, کوئی نہ ہو سی. او دار اسلام تو خارج ہے. اور الحمدللہ ساڈے ملک دے آئین دے مطابق بھی کدے تسی ناراض بھی تھی ونجو تاں بھی کوئی پریشانی نہیں. میں آدھا ذوالفقار علی بھٹو جے جا بھی ہو سی, جے جا بھی ہو سی, وہ اس دانے تو اس دا رب جانے. ایک کم بھٹو بڑا زبردست کیتا, بڑا زبردست. کیڑا کم؟ انہاں قادیانیاں نو غیر مسلم اقلیت قرار دیتا, قربانی علماء دتی, طلباء دتی, تاجراں دتی, سیاستداناں دتی, کوئی شک نہیں اس وچ, کوئی پیچھے نہیں رہا. سیاستداناں اسمبلی وچ بڑی قربانی دتی, سوکھا کام نہیں ہے. تسی سمجھے نا اتو دے فیصلے جڑا اسمبلی چ بیٹھا ہوندا نا, امریکہ دی نگاہ انہاں تے ہوندی, ان کے بولی بولدے. جے اگر وہ حق دی بولی بولن نا پھر انہاں دے معتوب ہو ویندن, اس واسطے ان شو دے حق نہیں بولندے ہوندے. انہاں بھی قربانی دتی. میں آدھا ہوندا کدے کدے اللہ کرے شالا ای سچ ہو ونجے, بھٹو اپنی آخرت بنا گیا حقیقت نے, تے ہنجے نہیں بنی, بڑی قربانی لگی ہے, بڑی قربانی لگی ہے. حضرت عطا اللہ شاہ بخاری
رحمت اللہ علیہ. مولانا ابو الکلام آزاد آخو رحمت اللہ علیہ. ساڈا محسن گزریا. پھر حضرت بن نوری مولانا محمد یوسف بن نوری رحمت اللہ علیہ. اور حضرت بن نوری پنجاب دے دورے تے آئے تے لوگوں کو ہکی کول گئے دوئے کول گئے بڑے عروج تے آئی تحریک بڑا مسئلہ آئی. حضرت بن نوری رحمت اللہ علیہ فرمائیں میں ایک مدرسے چ گیا, ایک مسیت چ گیا, ایک چودھری کول گیا, ایک وڈیرے کول گیا, ملتان گیا, لاہور گیا, پھردا میں راول پنڈی پہنچا. اتھے ایک بندہ ہے جس کا نام ہے شیخ القرآن مولانا غلام اللہ خان آخو رحمت اللہ علیہ. حضرت بن نوری فرمایا شیخ من کوئی بندہ دفتر ختم نبوت دا بناون واسطے زمین یا مکان نہیں دیندا. با شیخ القرآن اللہ تیری قبر منور فرمائے. فرمان لگے بن نوری رحمت اللہ علیہ غلام اللہ دا مدرسہ بھی حاضر, مسجد بھی حاضر, اگر وہ پسند نہیں تو غلام اللہ خان دا گھر بھی حاضر ہے. پھر اتھو تاریخ اٹھی اور اللہ پاک نے اس تحریک نو عروج بخشا. میرے بھائیوں پھر قادیانیت ہن پر کھولن لگ پئی. عالمی اسٹیبلشمنٹ یورپی یونین اسرائیل انہوں دی پشتے کھلوتا اور انہوں نے پھر شہ دے رہے تو نال زیادتی ہوئیے تے ساڈے نوں پہ آدن زیادتی ہوئیے قانون بدلو. لیکن یاد رکھا ہے حکمرانو تساں بھی انشاءاللہ ایک بھی میرے پیغمبر دا سچا امتی زندہ رہا نا اس قانون نو دنیا دی کوئی طاقت نہیں بدل سکتی. انشاءاللہ نہیں بدل سکتی, انشاءاللہ نہیں بدل سکتی. اس سلسلے وچ ختم نبوت چوک ترہدا پرانا نام اس دا ترہدا نواں نام کیوے اے پکاؤ مسلمانوں اس نو عام کرو. ختم نبوت چوک وچ انشاءاللہ ایک عظیم الشان کل دن 10 تو لے کے انشاءاللہ عصر تک ایک عظیم الشان ختم نبوت کانفرنس کا انعقاد کیتا گیا. اور اس کانفرنس وچ بڑے بڑے علماء اور انشاءاللہ علاقے دے سارے سیاسی زعماء انشاءاللہ وہ بھی تشریف لے آسن, تجار برادریاں تشریف لے آسن, ملک دے مذہبی سکالر تشریف لے آسن اور انشاءاللہ ختم نبوت دے حوالے نال گفتگو ہو سی. میں اپنے تمام مقتدی حضرات نو بھائیاں دوستاں بزرگاں عزیزاں بچیاں نو ایک گزارش کرے ساں کہ ہر بندہ اپنے دنیا دے سارے مشاغل چھوڑے. اج تسی تے میں آدھا نا میرا ہی کم ہے میں نہ من سکدا, میرا ہی کم ہے میں نہ من سکدا. تساں تو شاید کئی لوگ ہو سن جنہاں شورش کاشمیری نو سنیا ہو سی یا نہ سنا اس نے شورش کاشمیری دا, اس دا چٹان رسالہ نکلدا آئی تے بھٹو صاحب دا بڑا سخت مخالف آئی. ہاں جی چٹان نو لوگ لین وچ لگ کے گھندے ہوندے رسالے نو. ایک دن اسلام آباد پہنچیا تے اس دی سیکٹریٹ پہنچا, پرائم منسٹر ہاؤس پہنچا تے سکوٹی گارڈن آدھا ذرا اندر بھٹو صاحب ہیں, انہوں نے آکھو بار شورش آیا ملاقات کرنا چاہتا. بھٹو بڑا خوش ہویا, میں اس نو جیل چ پایا, اینے بجا تا میرا تا بڑا دشمن ہے کنجے میرے دروازے تے آ گیا. شورش کاشمیری نو اجازت ملی, اندر گیا, ذوالفقار علی بھٹو مرحوم بیٹھا, شورش کاشمیری بن کے اپنی جھولی ہنچا کی تھی. بھٹو دی اکھاں حیران رہ گیا, شورش ایک ہی پہ کریندا. شورش آکھیا بھٹو ساری گلاں اپنی جگہ تے, اج شورش پرائم منسٹر ہاؤس وچ ختم نبوت دی بھیک منگن آیا. کوئی معمولی جملہ نہیں شورش ہے بندے واسطے. تو میرے بھائیو اسی اپنے سارے کماں نوں بالائے طاق رکھاں. ایک دن اگر میں تے تساں اپنا کام نہ کیتا تا بہوں پچھائیں لگے بساں ترقی کو نہ کر سکساں. اس واسطے میں تمام بھائیوں کے گزارش کرے ساں سارے تشریف لے آسو انشاءاللہ. جتنے میرے بھائی بزرگ بیٹھے ہو آپ بن کے ایک ایک بندہ تساں ہور بھی نال تیار کرنا, انہاں سارے لے کے انشاءاللہ اپنے شہر دے وچوں ایک بہترین قافلے دی صورت وچ بساں. اللہ پاک دے فضل و کرم نال گڈیاں دا انتظام بھی ہے انشاءاللہ. ساڈے حافظ صاحب اس معاملے وچ الحمدللہ بہت متحرک ہیں, اللہ انہاں دی اس حرکت نو قبول و منظور فرمائے. تے سارے ساتھی انشاءاللہ تیار ہونا جی, اللہ عمل دی توفیق عطا فرمائے.